میں آپ کے سامنے ایسی شخصیت کو دعوت دینے والا ہوں جو کسی کے تعارف کی محتاج نہیں، مداح رسول، مداح صحابہ۔ میری مراد حضرت مولانا عبدالعظیم ربانی صاحب، میں ان سے گزارش کروں گا کہ وہ اسٹیج پہ آئیں، ہمیں نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش فرمائیں۔ عبدالعظیم ربانی صاحب۔ تو آج الحمدللہ بڑا اچھا موسم ہو گیا الحمدللہ۔ صبح شدید گرمی تھی تو آج الحمدللہ ابھی اللہ تعالیٰ نے اپنی رحمت سے ہوا چلا دی ہے، تو محبت سے کہنا پڑے گا مالکا تیریاں نے سب مہربانیاں، ذرا کھل کے کو سبحان اللہ۔ مالکا خالقا تیریاں نے سب مہربانیاں، مولا تیری شان نرالی، نبی والی سب تیرے سوالی، اللہ تیری شان نرالی، نبی والی سب تیرے سوالی، جیڑا تیرے در تے آوے موڑے انہوں کتی نہ خالی، جیڑا تیرے در تے آوے موڑے انہوں کتی نہ خالی، منگتے فقیران دیا، منگتے فقیران دیا، بارے نائے جولیا، خالقا تیریاں نصاب مہربانیاں۔ ماشاءاللہ خطیب سلام حضرت مولانا عبدالغنی محمدی صاحب دی محبت، جزاکم اللہ تعالی۔ کیوں نہ کہہ جاواں مالکا تیریاں نصاب مہربانیاں، اللہ تیری شان نو ویکھاں جھکدا کل جہان نو ویکھاں، اللہ تیری شان نو ویکھاں جھکدا کل جہان نو ویکھاں، جیڑے تینوں تو قربان ہو گئے صدیق عمر عثمان نو ویکھاں، اللہ تیری شان نو ویکھاں جھکدا کل جہان نو ویکھاں، جیڑے تینوں تو قربان ہو گئے صدیق عمر عثمان نو ویکھاں، شان نبی دیاں بیویاں دی، شان نبی دیاں بیویاں دی، اللہ تیرے قرآن چویکھاں، اللہ تیرے قرآن چویکھاں، اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ شان نبی دیاں بیویاں دی اللہ تیرے قرآن چویکھاں، مومنہ دیاں ماواں نے تے، مومنہ دیاں ماواں نے تے جنتاں دیاں رانیاں، مالکا تیریاں نصاب مہربانیاں، جی خالقا تیریاں نصاب مہربانیاں، مالکا تیریاں نصاب مہربانیاں۔ 18
چک دے رہن والے آؤ کتاب و سنتیاں پروانے آؤ کہنا پوے گا مولا تیری شان نو ویکھاں اللہ تیری شان نو ویکھاں جھکتا کل جہان نو ویکھاں جیڑے دین تو قربان ہو گئے صدیق عمر عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دی اللہ تیرے قرآن چ ویکھاں مومنا دیاں ماواں نے تے جنتاں دیاں رانیاں خالقا تیریاں نصاباں مہربانیاں کہنا پوے گا اللہ تیری شان نو ویکھاں اللہ تیری شان نو ویکھاں جھکدا کل جہان نو ویکھاں بڑا قیمتی جملہ مالکا تیریاں نصاباں مہربانیاں میرے دل وچ بڑیاں چاواں میرے دل وچ بڑیاں چاواں میں وی شہر مدینے جاواں خالقا معاف کر دیں خطاواں ساریاں مالکا معاف کر دیں خطاواں ساریاں جی مالکا تیریاں نصاباں مہربانیاں پھر میں کیوں نہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے چند اشعار پیش کرنا چاہنا جدے سینے دے اندر آقا دا پیارے سرکار کی محبتیں بڑی محبت دینا سیمات فرمم دے جانا کیوں نہ کہہ جاوا کعبے نو آن سجایا دکھیاں نو گل نال لایا کعبے نو آن سجایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم دکھیاں نو گل نال لایا میرے محمد نے اچھے میرے آقا دیاں باتاں اچھیاں شبِ معراج ملاقاتاں اچھیاں شبِ معراج ملاقاتاں اچھیاں واہ کیا رتبہ پایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم دکھیاں نو گل نال لایا میرے محمد نے شجراویاں بنو سلام کیتے نے جانور چل کے کلام کیتے نے ہائے ہائے جانور چل کے کلام کیتے نے پتھراں نو کلمہ پڑھایا روڑاں نو کلمہ پڑھایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم دکھیاں نو سینے نال لایا میرے محمد نے 18 چھک دے رہن والے کتاب سنتیاں پروانے میرے آقا دیوں تو پہلا زندہ بچیاں نو دفنا دیا کرتے سن میرے آقا آئے نے بخارا ہی بخارا بڑی محبت دینا سیمات فرمم دے جانا تیاں نو مانیاں نو مار دیندے گھل زندہ بیچاریاں نو دفنا دیندے گھل زندہ بیچاریاں نو دفنا دیندے گھل دیاں دا شان ودایا دیاں دا شان ودایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم دکھیاں نو گل نال لایا میرے محمد نے کعبے نو آن سجایا میرے محمد نے دکھیاں نو سینے نال لایا میرے محمد
محمد نے اور جدے سینے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی داڑھی والی سنت دا پیارے ذرا ایک مرتبہ سارے قوموں تے گج کے قوموں سبحان اللہ بڑی محبت دلا سمات فرمم دے جانا عاشق حضور دے صدان والے امتی حضور دے صدان والے داڑیاں کٹان تے منڈان والے داڑیاں کٹان تے منڈان والے انج نہیں پسند فرمایا انج نہیں پسند فرمایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم دکھیاں نو گل نال لایا میرے محمد نے بڑی محبت دینا سمات فرمم دے جانا بھائی ناصر محرزاب دی محبت دے انہاں دی فرمائش دے عظمت والے دین دے چند جملے پیش کرنا چاہنا مسلمانوں نبی پاک دے غلاموں مسافر بنداواں دعا کرتا جاواں اللہ سونیا جنہ دی امی ابو زندہ ہے اللہ سونیا قدر کرنے دی توفیق عطا فرما اللہ سونیا جنہ دے والدین دنیا تو چلے گئے نے میں مسافر بندہ ہاں دعا کرتا جاواں اللہ دعا پیان میں مسافر بندے دی دعا کدی رد نہیں کیتی اللہ میں مسافر بندہ ہاں دعا کرتا جاواں جنہ دی امی ابو دنیا تو چلے گئے نے اللہ سونیا جنت وچ اعلی مقام عطا فرما اہل دل بولیا کمال کر دیتی جے ٹر گئی ہے قبر اندر او بندے آمان نہیں لبنی او بندے آمان نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر او جھلے آمان نہیں لبنی او بندے آمان نہیں لبنی اے ہو جئی ٹھنڈی تے مٹھیری کتے بھی چھان نہیں لبنی او بندے آمان نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر او ویرامان نہیں لبنی او بندے آمان نہیں لبنی جدوں دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی جدوں دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی تینوں ماں یاد آوے گی تو رو رو کے پکارے گا تو رو رو کے پکارے گا پھر او دوہا نہیں لبنی او بندے آمان نہیں لبنی قدر کر لیں امی زندائی قدر کر لیں پاپا زندائی قدر کر لیں اہل دل نے کمال کر دیتی جے ٹر گئی ہے قبر اندر او بندے آمان نہیں لبنی او ویرامان نہیں لبنی جدوں دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی تو رو رو کے پکارے گا پھر ہو تو دعا نہیں لبنی او تو دعا نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر او بندے آمان نہیں لبنی او ویرامان نہیں لبنی رویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا رویں گا پچھتاویں گا
غماں تو سر چھپاون لئی غماں تو سر چھپاون لئی کتے بھی تھا نہیں لبنی کتے بھی تھا نہیں لبنی جے ٹر گئی یہ قبر اندر او بندے ماں نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی آخری جملے تے میرا سلام اگلے سال تک یاد رکھیں گا اللہ دی توحید دے بڑے قیمتی جملے پیش کرنا چاہنا کیوں نہ کہہ جاواں مسلمان دا کم نہیں نہ مننے مسلمان دا کم نہیں نہ مننے جے قرآن حدیث بیان ہو جائے مسلمان دا کم نہیں نہ مننے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر مسلمان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے اسے پاسے دی ہمیشہ ہی جے تو گھم دی جس پاسے دے والے رحمان ہو جائے اسے پاسے دی ہمیشہ ہی جے تو گھم دی جس پاسے دے والے رحمان ہو جائے عبداللہ بن عبیدہ جان دیو عبداللہ بن عبیدہ جان دیو نبی پاک جنازہ پڑھا دیتا بلکہ وے کو منافق تے گالے اندر اپنا کرتا اتار کے پا دیتا کہویں اللہ عبداللہ نو بخش دے وے سارا زور پیغمبر نے لا دیتا اسے پاسے دی ہمیشہ ہی جے تو گھم دی جس پاسے دے وال رحمان ہو جائے 12 سالاں دا ڈبیا ہویا بیڑا شاہ جلانی پھر کسے تارا تار لے گا معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی دسو کسے تارا کار باہر لے گا جے کوئی کچھے عقیدے دی نہیں ہوتے مشرک شرک دی کندوں سار لے گا بڑھا باپ شعیب تے پوتو کوئی نہیں بڑھا باپ شعیب تے پوتو کوئی نہیں پہیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سی شعیب دا جی کردا چکھے لسے تا ایس بغار دیاں انہوں کون پوچھے توے کی کرنا ہے ایتا مرضیاں مالک مختار دیاں انہوں کون پوچھے توے کی کرنا ہے ایتا مرضیاں مالک مختار دیاں محمدی صاحب کہنا پوے گا ہاری شہد قادر قدیر ہے تو ہاری شہد قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا جو چاہے سو کر کے دکھا دینا جو چاہے سو کر کے دکھا دینا پانی اتے زمین کھلیار دینا تھما بات اسمان ٹھکا دینا تیرا چاہے جو جی اوہ تو کرنا تگڑے ماڑے یا کولو مروا دینا نہ پچھم تے آمیں تے نہ پچھے کئی سالی ایتا لگا دینا اگر پچھم تے آمیں تے پالے اندر نانی سفنے یاد کرا دینا ابرا کافر بیت اللہ نو ٹانے آیا تو اپا پیلا نو حکم سنا دینا او مووی چوکن کر کے دے سن تو اونا دے بمب بنا دینا مقصد ہوئے جے غاتی نو مارنے دا او دی سونڈے تے کیڑی لڑا دینا والا غاتی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت تے منظر دکھا دینا حضرت مریم تے جدو بہتان لگا حضرت عیسیٰ نو بولنا سکھا دینا حضرت یوسف تے جدو الزام لگا انہا دی اہل دا بچہ بلوا دینا گل مکو کی تڑپ جائی حضرت یوسف تے جدو بہتان لگا دودھ پیندہ بچہ بلوا دینا امی عائشہ تے جدو بہتان لگا ربا آپ شہادتا پا دینا
امی عائشہ تے جدوں بہتان لگا امی عائشہ تے جدوں بہتان لگا ربا آپ شہادتاں پا دینا تیری صفت تے مالکہ مکنی نہیں ربا نہیں اپنی گل مکا دینا جزاکم اللہ احسن الجزاء فی الدنیا والآخرہ۔ آپ کے سامنے آپ کو جگا رہے تھے میری جماعت کے ہیرے حضرت مولانا حافظ عبدالعظیم ربانی صاحب حفیظہ اللہ تعالی۔ میری اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ ان سے دین کا زیادہ سے زیادہ کام لے، اللہ تعالیٰ ان کے عمر میں عمل میں اللہ برکت عطا فرمائے،